نحمده ونصلي على رسوله الكريم۔ أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ الحمد لله رب العالمين۔ اج اسیں 19ویں سپارے دا خلاصہ بیان کرن لگے ہاں۔ 19واں پارہ تن حصیاں دے اتے مشتمل ہے۔ پہلا حصہ ایہدا سورہ الفرقان دیاں آخری آیات نیں، تے دوجا حصہ جیہڑا وے اوہ ایہدا سورہ شعراء، جیہڑی کہ حروف مقطعات طا، سین، میم دے نال شروع ہو رہی ہے۔ 227 آیات نیں ایہدیاں تے 11 رکوع نیں۔ ایہہ مکی سورہ ہے۔ تے تیسری سورہ نمل ہے۔ سورہ نمل وی مکی سورہ وے۔ ایس سورہ دیاں ٹوٹل 93 آیات نیں۔ انہاں دے وچوں 59 آیات جیہڑیاں نیں اوہ اس پارے دے وچ نیں تے ست رکوع نیں ایہدے۔ سورہ الفرقان دا بقیہ حصے دے وچ توحید، حقانیت قرآن، نزول قرآن دیاں حکمتاں، رسالت، قیامت، عباد الرحمن دیاں صفات، نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی شکایت کہ میری قوم نے اے اللہ قرآن نوں چھڈ دتا سی۔ قیامت والے دن حضور اللہ دی بارگاہ دے وچ۔ سورہ شعراء دے حصے اللہ تعالیٰ نے ایہدے وچ ست انبیاء علیہ الصلوٰۃ والسلام دے قصے جیہڑے نیں اوہ بیان فرمائے نیں تے قرآن دی حقانیت، شعراء دی مذمت کیتی۔ سورہ نمل دے وچ اللہ تعالیٰ نے عظمت قرآن تے پنج انبیاء علیہ الصلوٰۃ والسلام دا تذکرہ، چیونٹی دا واقعہ، ہدہد تے ملکہ سبا دا واقعہ بیان فرمایا ہے۔ سورہ الفرقان دے وچ اللہ تعالیٰ فرما رہے نیں، اے میرے پیغمبر، ایہہ تہاڈے توں مطالبہ کردے نیں معجزیاں دا۔ انہاں نے پہلے انبیاء علیہ الصلوٰۃ والسلام دے نال وی انج دے ہی مطالبے کیتے سن، مگر ایمان نہیں سن لیائے۔ اللہ تبارک و تعالیٰ دی ذات فرما رہی ہے کہ اسیں تہانوں جو دینے آں اوہ بہترین حق وے، تے اسیں اوہدی وضاحت کر دینے آں۔ الفرقان دے آخر دے وچ اللہ تعالیٰ نے بندیاں دیاں صفات بیان کیتیاں نیں کہ اوہ توازن اختیار کردے نیں، اکڑدے نہیں تے جاہلاں دے نال بحث نہیں کردے۔ دن رات کم کردے نیں، رات نوں سجدے کردے نیں، اللہ توں ڈردے نیں، عبادت کردیاں اللہ دی راہ دے وچ خرچ کردے نیں، نہ بہت زیادہ نہ بہت گھٹ، درمیانہ رستہ اختیار کردے نیں، بخل نہیں کردے، شرک نہیں کردے، بدکاری نہیں کردے، کسے دا حق نہیں ماردے، کسے نوں ناحق قتل نہیں کردے، کدی جھوٹی گواہی نہیں دیندے، بری مجالس وچ نہیں بیٹھدے، انہاں دے کولوں بچن دی کوشش کردے نیں، قرآن کریم سندے نیں تے اوہدے توں فائدہ اٹھاندے نیں تے اللہ تعالیٰ توں نیک بیوی تے نیک بچیاں دی دعا کردے نیں۔ سورہ شعراء، اللہ تبارک و تعالیٰ فرما رہیا ہے کہ اے نبی، تسی اینی محنت کردے ہو، ایہہ لوگ ایمان نہیں لیاندے تے تسی اپنے آپ نوں ہلکان کر کر کے کیا تسی اپنی جان لے لوو گے؟ اللہ تعالیٰ دی ذات آپ نوں تسلی دین واسطے انبیاء علیہ الصلوٰۃ والسلام دے معجزات تے انہاں توں نکلن والے نتائج نوں بیان کر رہے نیں۔ حضرت موسیٰ علیہ الصلوٰۃ والسلام، حضرت ابراہیم علیہ الصلوٰۃ والسلام، حضرت ہود علیہ الصلوٰۃ والسلام، حضرت صالح علیہ الصلوٰۃ والسلام، حضرت لوط علیہ الصلوٰۃ والسلام، حضرت شعیب علیہ الصلوٰۃ والسلام دے واقعات بیان فرمائے نیں میرے پیارے رب نے۔ قرآن کریم دے بارے وچ اللہ تعالیٰ دی ذات نے فرمایا کہ ایہہ جبرائیل امین لے کے آئے تے اللہ تعالیٰ نے ایہنوں تہاڈے دل دے اتے نازل کیتا۔ اے پیغمبر، اس اللہ تے بھروسہ رکھو جیہڑا تہاڈا چلنا پھرنا، سجدے کرنا، تہاڈی ہر چیز نوں دیکھ رہیا ہے۔ تے آخر دے وچ شاعراں دی اللہ تعالیٰ نے مذمت فرمائی ہے، جھوٹے نیں۔ اللہ تعالیٰ نوں شاعری پسند نہیں ہے۔ آپ فرماندے نیں کہ جیہڑی شاعری یا جیہڑے الفاظ دے نال دین پھیلایا جائے تے اچھی تے نیک شاعری دے اتے اعتراض نہیں ہے، لیکن فضول تے لغو شاعری جیہڑی ہے، اوہنوں اللہ تعالیٰ نے ناپسندیدہ قرار دتا ہے۔ حضرت ابراہیم علیہ الصلوٰۃ والسلام دیاں پنج دعاواں۔ نمبر 1، اے میرے اللہ، مینوں اچھا فہم عطا فرما تے لوگاں دے وچ مینوں اچھا بنا دے۔ نمبر 2، لوگاں دے وچ اچھے ذکر نال یاد کیتا جاواں۔ نمبر 3، مینوں جنت وچ جگہ عطا فرمائیں۔ نمبر 4، مینوں قیامت دے وچ رسوا نہ کریں۔ نمبر 5، میرے والد نوں معاف فرما دے۔ سورہ نمل جیہڑی ہے، مکی سورہ وے۔ ایہدیاں 93 آیات تے 7 رکوع نیں۔ ایہہ سورہ وی حروف مقطعات دے نال شروع ہو رہی ہے۔ ایہدے وچ قرآن دی عظمت تے پنج انبیاء علیہ الصلوٰۃ والسلام دا ذکر جیہڑا وے، اوہ اجمالی ہے۔ تے حضرت داؤد علیہ الصلوٰۃ والسلام تے حضرت سلیمان علیہ الصلوٰۃ والسلام دا ذکر تفصیلی ہے۔ حضرت سلیمان علیہ الصلوٰۃ والسلام نوں اللہ تعالیٰ نے جناں دے اُتے، پرندیاں دے اُتے اوہناں نوں حکمرانی دتی ہوئی سی۔ اوہناں نوں تمام جانوراں دیاں زباناں آندیاں سن۔ آپ دا چیونٹیاں دی وادی دے وچوں گزردے ہوئے اک چیونٹی دے نال ہم کلام ہونا اس سورہ دے وچ مذکور ہے۔ ہدہد پرندے دا ذکر ہے، جیہڑا آپ دے دربار دا حاضر باش پرندہ سی۔ اوہدی غیر حاضری دے اُتے آپ نے ناراضگی دا اظہار کیتا تے لیکن جدوں اوہ واپس آیا تے اوہنے آ کے ملکہ سبا تے اوہدی قوم دے بارے وچ دسیا کہ اوہ سورج دی پوجا کردے نیں تے ملکہ سبا جیہڑی ہے، اپنے ظاہری مال و اسباب تے شان و شوکت، مال و دولت دے اُتے بڑا ناز کردی ہے، مگر اس نے حضرت سلیمان علیہ الصلوٰۃ والسلام دا جدوں محل ویکھیا تے جاہ و جلال دیکھیا تے ایمان لے آئیاں تے حضرت سلیمان علیہ الصلوٰۃ والسلام دے نکاح وچ آ گئیاں۔ صدق اللہ العظیم۔ میرے رب نے جو فرمایا سچ ہے، میں اوہدے تے ایمان لیاندا۔